السلام علیکم جی۔ کی حال چال جی؟ ٹھیک یار۔ ایہہ کی، ایہہ نکرے نوں کیوں لگا ہویا پھڑ کے، ہیں؟ یار، ایہہ نکرا یار نا تھوڑا بیمار ہویا۔ ڈھلا ڈھلا ہے۔ ڈھلا یار، ایہدے پتہ نہیں پیراں تے کی ہویا۔ آرام نال ہی کھا لیندی ہے نا۔ روٹی والا سویرے سویرے دینی بےبے نے، ہیں؟ چاندنی سورج سے ہوتی ہے، ستاروں سے نہیں۔ ہاں۔ محبت ایک ہی سے ہوتی ہے، ہزاروں سے نہیں۔ واہ، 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 جیو جٹو۔ پنجاب دا نقشہ لایا اس بیک لائٹ دے اُتے، مینوں بڑا پسند سی، شوق سی۔ سو آہ شاہ مکھی چ تے آہ گرمکھی دے وچ۔ تے ایہہ چلے آں جی مٹھیائی دین، نالے رات رہ آئی، اسیں کہیا نالے اسیں دے آئیے مٹھیائی ماسی نوں سکوٹر دی خوشی چ۔ لو جی، پہنچ آئے آں ماسی دے گھرے تے ماسڑ ساڈا منجے تے۔ سناؤ، ٹھیک ہو؟ شکر اللہ۔ یار، مینوں ہاسا آؤندا۔ اچھا، بیٹھا۔ نہیں، مینوں ہاسا آؤندا تیرے اس کم توں۔ کیہڑے توں؟ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووੋں گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو دے وچ۔ صبح صبح the time آ، میں کہیا اٹھیے، اٹھ کے ولاگ سٹارٹ کریے۔ واہوا دن ہو گئے تہانوں ولاگ نہیں سی وکھائے۔ سو ہن آؤن گے روٹین دے وچ ہی۔ سو باقی سکوٹر دیاں جیہڑیاں مبارکاں تسیں دے دتیاں، اوہدا بہت thank you, بہت شکریہ۔ تے اج جی اٹھے آں تے چشتی صاحب جیہڑے نیں ایہہ سویرے سویرے۔ السلام علیکم جی۔ کی حال چال جی؟ ٹھیک یار۔ ایہہ کی، ایہہ نکرے نوں کیوں لگا ہویا پھڑ کے، ہیں؟ یار، ایہہ نکرا یار نا تھوڑا بیمار ہویا۔ ڈھلا ڈھلا ہے۔ ڈھلا یار، ایہدے پتہ نہیں پیراں تے کی ہویا۔ آہ لال لال نشان جیہے پے۔ اوئے نا نا، چھڈ دے، چھڈ دے، چھڈ دے، چھڈ دے، بولدا ای۔ اوہو، کیوٹ کنا ہے۔ ایہہ سارے نا چور صاحب تاڑ لو اندر۔ آہ ویکھ، سارے ماشاءاللہ تگڑے ہو گئے نیں۔ ایہہ یار تھوڑا ڈھلا ڈھلا ہیگا، پتہ نہیں ایہنوں کی ہویا۔ ایہہ میرے ورگا وچارا ماڑا جیہا ہی آ۔ اچھا۔ ہاں۔ او تاری۔ چلو، اج چشتی صاحب، ایہہ اندر تاڑنے ہن۔ ہاں۔ ایہناں نوں تاڑو اندر تے فیر پٹھے پا لئیے۔ ہاں، پٹھے۔ ٹھیک آ، جیہڑے اج the routine جیہڑی تہانوں دکھاؤنے آں وی کداں دی اپنی اج the routine رہندی آ۔ سو رہنا وا نال جڑ کے، آ جاؤ۔ لو جی، ماشاءاللہ، بےبے آئے آ ایمبر نوں روٹی کھواؤن سویرے سویرے۔ آؤندے نیں آپدی مرضی نال۔ ایمبر ناشتہ کرن لگی ہے۔ ہاں۔ ماشاءاللہ، آرام سکون نال کھا لیندی ہے۔ کیوں بےبے؟ آرام نال ہی کھا لیندی ہے نا؟ روٹی والا سویرے سویرے دینی بےبے نے، ہیں؟ واہ بئی واہ، کہندے منڈا سکولے چلا۔ چلا، جے چھٹی نہ ہوئی تے۔ چھٹی کاہتوں ہونی ہے؟ جیہڑی جنگ دیاں سی۔ ہیں؟ جیہڑیاں جنگ دیاں۔ پت، شکر رب دا کرو، سب گڈ آ، الحمدللہ، ہیں۔ فٹ آ سارا کچھ۔ سکولے جا، پڑھ جا کے۔ اجے پتہ کوئی نہیں آ۔ کی نہیں پتہ؟ جانا وی نہیں۔ وی جانا وی یا نہیں؟ آہ پمپ نوں کی کرن ڈیا وا؟ ہوا بھراؤنی علی کولوں۔ علی یار، بھر دے یار ہوا، ایہہ توں جان چھڈا یار، جاوے یار۔ بودا ایہنے واہیا ہویا ہے ماسٹراں وانگوں۔ عین وکھائیں بودا۔ پورا بودا واہ کے، واہ جی واہ۔ لو جی، ہمدان نے آپدی سائیکل ہی لے لئی آ، صاف ستھری اے ماشاءاللہ پوری کیتی آ تے کر کے تے ہن تر پیا ہے۔ گھڑی رکھ دے پہلے سائیڈ تے۔ لو جی، سائیکل تے بھر کے ہوا سائیکل تے جاؤ گا جی۔ نویں آ سائیکل۔ نویں آ بھائی؟ 2 سال 2 مہینے تے 8 دن آ اینوں۔ ہیں؟ 2 سال 2 مہینے تے 8 دن۔ تینوں دن وی چیتے آ؟ ٹائم؟ 2023 دے تیجے مہینے دی 3 تریک۔ 2023 دے تیجے مہینے دی 3 تریک نوں آئی سی۔ جیو جٹو۔ لو جی، بس بھری گئی آ ہوا۔ توں جاندا جاندا میرا شعر سن جا، مڑ میں شام نوں آؤنا۔ سنا۔ چاندنی سورج سے ہوتی ہے، ستاروں سے نہیں۔ ہاں۔ محبت ایک ہی سے ہوتی ہے، ہزاروں سے نہیں۔ واہ، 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 جیو جٹو، جیو غالب صاحب۔ سارے کہندے سی کہ تسیں موٹر سائیکلاں دے پتہ نہیں کیہڑا کم شروع کیتا ہویا وا کہ آہ وی تسیں پورا فٹ کر لیا وا۔ آہ موٹر سائیکل ویکھ لو اپنا جیہڑا اودن مروتی اپنی سی، اے پوری فٹ ہو گئی، ہن جگاڑ جگوڑ لہہ گیا۔ ایہنوں بس پالش وجن والی رہ گئی تھوڑی جیہی، اوہ مارنی آ۔ سلنسر نواں آ گیا، اوہ پے جانا وا اج۔ تے باقی جی ایہہ وی ہو گیا ڈن۔ لو جی، آ گیا، ہن پٹھیاں دی واری آ گئی آ۔ سائیلج رلے گا۔ سائیلج تھوڑا جیہا بہتا رلا لا۔ گاواں نوں پاؤنا، کیہنوں پاؤنا اوہنے؟ ایہہ مجھ نوں پاؤنا۔ اچھا، مجھ نوں پاؤنا فیر، ٹھیک ہے۔ لو جی، گاواں نوں پے گیا اپنیاں نوں صبح صبح پٹھے، ماشاءاللہ۔ آرام سکون نال کھان گے۔ ہن توں کدھر ویکھن چڑھاں گا، کبوتر کہ ککڑ؟ نہیں یار، ایہہ گاں نویں وچ چھڈی، اوہ پتا نہیں کدھر گئی۔ کیہڑی نویں گاں چھڈی دے وچ؟ اوہ نکی جیہڑی ہیگی آ۔ اچھا، اچھا۔ اوہ پیپاں دے تھلوں لنگھ گئی۔ چلو، بہت اچھے۔ کدھر گئی اے؟ پتا نہیں کدھر گئی، میں تاں پٹھے لبھو یار، آ جاؤ یار۔ بڑا کھپایا ایہنے مینوں تے۔ میرے اک ہتھ چ فون سی، جیب چ نہیں پاؤن دتا مینوں تاں۔ لے ایہنوں پھڑ کے ہن۔ چل۔ ہاں ظالمے، ویکھیں ہن۔ ہاں۔ ہاں، ہاں۔ چل۔ اوئے، لو جی، چھڈتی اندر۔ ہو گیا بند، ایہنوں پراپر بند کر دے۔ ہاں چشتی، کی ہویا جی؟ کوئی نویں لبھ لیاویے۔ اوہ دوجی وی گئی، اوہ وی لبھ لا۔ لو جی، ماشاءاللہ، واہوا دناں بعد میں فی الحال چونہہ دناں بعد ایمبر نوں، سجی نوں دوبارہ ویکھیا تے اج سواری کرے گا سیم۔ ماشاءاللہ کڈھ لئی آ اتے چڑھن واسطے۔ ایہنوں نت کڈھیے تے فیر ای ذرا صحیح رہندی آ، جے نت نہ کڈھیے تے ایہہ ذرا نا، ہیں؟ کل نہیں نا کڈھی، اوہ تاں کر کے فیر کوڑ نہیں کرنوں ہٹدی۔ گرمی نہیں ایہدے اندروں جاندی، جو مرضی ہو جاوے۔ ایہنوں ستو پیائیے کوئی وی ایہدی گرمی مرے اندروں۔ ہیں وی، ہیں؟ پٹی پوری برف دی کھواؤ ایہنوں۔ ہاں، پٹی پوری برف دی۔ تاثیر تتی ہوندی، پتا تینوں اس گل دا؟ برف دی؟ ہاں جی، اوداں ٹھنڈی ہوندی، تاثیر تتی ہوندی اوہدی۔ ایہدی وی تاثیر تتی آ۔ تے ہن ایہنوں اگے پھڑنا پینا کہ چڑھ جائیں گا آپے؟ پھڑ لو۔ آواں؟ پھڑو، پھڑو۔ لو جی، سیم نوں کلا چھڈتا، ہن جاؤگا سکون سکون ایہنوں لے کے آپے تے سکون نال مڑی آؤگی۔ تبکدی آ ہلے، ہے نا امی، تھوڑی تھوڑی؟ ہور ڈر آ۔ ہیں؟ ڈردی۔ ایہہ جنا سیم ڈردا، اونا ای اوہ ڈردی آ۔ اکٹھے رل کے ڈردے آ۔ کوئی نہیں، ہن تری جاندی آ، سکون نال آ جوگی ماشاءاللہ ایدے مڑ کے۔ لے آؤں گا کہ آواں نال؟ ٹھیک آ۔ سچ مینوں چیتا ہن آیا وی آہ جیہڑا لعنتی انسان آ، ایدھر ویکھیں ماڑا جیہا، توں سکولے نہیں گیا؟ سائیکل ای پنچر ہو گئی۔ مینوں تیرے تڑکے لالا لگدے پئے سی وی توں دسیا ای سی۔ ہاں، وی پتا نہیں ہلے۔ پتا کوئی نہیں۔ میرا پتا کوئی نہیں، تیرا رولا ایہہ سی وی توں سوچیا ہویا سی وی توں اج نہیں جانا، ہے نا؟ نہیں۔ ایویں۔ میں ایویں پا لئی سی۔ نہیں، توں ایویں پا لئی سی گھر والیاں نوں فون کر کے وی اج میں وردی پائی آ۔ میں جانا ای جانا۔ ہیں، توں ای نہیں گیا اوئے۔ میری وردیاں نہیں استری ہوئیاں، ڈگیاں ساریاں، میں تاں نہیں گیا۔ ایہنے جا کے سویرے ایسے تسیں لعنتی او، کوئی سویرے جا کے کوئی بندہ مارو گے، جی مارو گے گھر دا ہن؟ نہیں۔ دادا مریا، کوئی دادی مری۔ سویرے کہنا فوتگی ہو گئی۔ بس، کیہڑی فوتگی؟ کیہڑا مارنا جی؟ ایہہ کیہڑا ماریا؟ ایہہ ایسے نحس آ نیانے، ایہہ اللہ معاف کرے، کوئی ساڈا وڈا جیہڑا اپنا بزرگ فوت ہویا ہوندا اے، اوہنوں چار چار واری مار دیندے آ۔ استاد جی، دادا مر گیا سی جی، تے اوہ چار واری آلریڈی پہلے مریا ہوندا کلاس دے وچ۔ ایسے ایہہ شوم نیانے آ۔ آہ ساڈے والا پتا نہیں سویرے کی بہانا لاؤگا۔ کیہنوں مارنا توں اوئے؟ کہندا میں جاندا پیا سڑک تے، کچ کھب گیا تے سائیکل ای پاڑ گئی، ٹائر ای پاڑ گیا، ٹیوب وی پاڑ گئی، ٹائر ای پاڑ گیا۔ مطلب ایہہ بہانا آلریڈی سوچیا ہویا۔ ہے پنچر سی، آپاں ہور کچ وجا کے ٹیوباں دونے پاڑ دینیاں۔ ایہہ اوداں سچی چ پاڑنی آ کہ صرف کہ ماسٹر نوں دسنا؟ ماسٹر نوں دسنا۔ ویسے پاٹی آ اگلی۔ اچھا، جھوٹھ مارنا غلط گل ہوندی، تینوں پتا اس گل دا؟ جھوٹھ جدوں مجبوری اے تے اودوں مارنی۔ مجبوری کیہڑی تیری؟ توں چھڈ آؤندا تے اسیں آرام نال۔ ہیں بئی؟ ہاں، آرام نال چھڈ آؤنا سی تے نہیں سی چھڈن جانا۔ ایویں ای سی چھڈن جانا۔ لو جی، ایہہ نیانا وا ساڈا، ایہہ فلم آ پوری۔ سارے کہندے آ جٹو بڑا معصوم آ، جٹو بڑا شریف انسان آ۔ ایہہ پوری فلم آ، ایہہ پورا اے سرا نیانا۔ تے ایہنے کر لئی آ چھٹی۔ سویرے تہانوں ایہہ ہوا بھردا، سویرے پینٹ بوشٹ پائی ہوئی آ تے بڑا لگن ڈیا سی، تے پر ایہدے لل جان والے ہے نہیں سی۔ تے حامی صاحب، ہن توں چھٹی تے کر لئی آ، ہے نا؟ آہ چڑھو ایہدے اتے، آپاں ذرا کی آہ سیٹ میٹ آہ لاہ دئیے جیہڑی ترپال دے رسیاں نا، رات اوہدے ایمبر تے رسیاں وی پھسدیاں رہیاں وا۔ ایہہ آپاں چل ایہنوں جا کے اوتھے چڑھ کے کندھ دے اتے ایہنوں کھولو ماڑا جیہا۔ ہاں، لو جی، ایمبر آ گئی آ۔ چاچو اوہی کم جیہڑا سارے کل دسدے سی، فون کرن نوں ای آ۔ ہولی ہولی ہولی۔ بس اوہنے فون چھڈنا۔ لے ہن گیڑے گوڑے کڈھا لے ایہنوں چار، ٹھیک آ؟ تے فیر لیا کے کھڑی کر دئیں، اسیں جیہڑا کم کر لئیے۔ لو جی ماشاءاللہ، سوہنی رائیڈ کراؤن لگ پئی اے۔ سیم نوں تاں سوہنی کراؤن لگ پئی، سانوں وی کسے دن کراؤگی۔ آ کھولی جانے رسے تے ہن سائیڈ تے رکھ دینا وا۔ ایہہ اے نا، ایداں کریں، رسے سانبھ دیویں گھرے، کوئی باہروں لے نہ جاوے چک کے۔ دوپہرے اپنے کیہڑا کوئی ہوندا ایتھے؟ ہوندا۔ یار فیر وی لے جاندے آ ہتھ تے، ہتھ تے ماردی پھردی عوام۔ کی کہنا علی نے، میں چاچا ایتھے ویکھیا سی تے توں کہنا میں سویرے ایتھے پیا ویکھیا۔ ہاں، ایداں مڑ کے آپاں کہی دا وی فلاں شے اوتھے سی تے آہ شے ایتھے سی۔ اوہ کسے ہور دے ہونے۔ اوہ کسے کوئی ہور لیندا اوہ۔ ایہنوں کر کے نا تے آہ پوری جیہڑی ترپال آ سیں ہمی، ایہہ پت سانبھ دے اوتھے دے دیویں، ٹیوب جدوں چلیا اودوں دھوا لاں گے، ٹھیک آ؟ لو جی، موٹر سائیکل سیم نے ماشاءاللہ صاف ستھرا کر کے کھڑا کرتا تے ہن لے کے چلے آں ایہنوں پل تے۔ ایہدے اک تاں شیشے جیہڑے آ لہواؤنے آ، ایہہ اسیں نہیں لا کے رکھدے، سانوں تھوڑے جیہے بھیڑے لگدے آ، تاں کر کے۔ سو باقی ایتھے سیف گارڈ لواؤنے آ لجا کے، جو شیٹاں شوٹاں تھلے، مطلب جو پل توں ملے گا اوہ لوا لاں گے۔ تے باقی جیہڑا ایہدا کم آ اوہ تھوڑا شہروں کراواں گے، لیمینیشن وغیرہ کراؤنی آ ایہنوں، تاکہ ٹینکیاں ٹاپیاں دے اتے جیہڑا آہ ٹینکی ٹاپے، ایہناں دے اتے جیہڑے آ داغ نہ پین یا خراشاں وغیرہ جیہڑیاں نہ لگن، اوہ لیمینیشن جیہا کراؤنا میں ایہنوں۔ سو جیہڑا جیہڑا کم پل تے ہوندا اوہ پل توں کروا لئیے تے باقی فیر انشاءاللہ شہروں۔ لو جی، شیشے لتھ گئے تے سیف گارڈ اپنا جیہڑا وا ایہہ کسیا گیا ایدھر سکوٹر نوں، ہن لنڈا لنڈا جیہا ہو گیا۔ تے ایدھر لگا ہویا بائی کم کرن، سلنسر ایہدا لاہ تا اے سکوٹر دا پرانے دا آپاں تے نواں پین لگا۔ کم جیہڑا سارا ای اوکے دی رپورٹ ہو گیا۔ ہن مینوں لگدا وی شہر جانا پینا مینوں، ایہدا جیہڑا وا لیمینیشن کراؤنا پینا، ایتھوں داغ نہ لگ جان ایہنوں۔ بس آہ ای رپھڑ ہوندا نویں دا، پرانے دی تاں ٹینشن ای کوئی نہیں۔ ایداں ای آ، ہن ہسدا۔ لو جی، ویرے چھیتی چھیتی کس دیو یار۔ ٹھیک اے نا؟ تہانوں پتا سینٹر چ لا دیو بس۔ لو جی، موٹر سائیکل تیار کرا کے آ گئے آں، کپڑے پائے تسیں ویکھ، ایہہ تہانوں دسدے بعد چوں، پہلوں ویکھو موٹر سائیکل۔ لو جی، سب توں پہلاں چیک کر سکدے او۔ پنجاب دا نقشہ لایا اس بیک لائٹ دے اتے، مینوں بڑا پسند سی، شوق سی۔ سو آہ شاہ مکھی چ تے آہ گرمکھی دے وچ۔ اکثر بندیاں نوں لگنا کہ ایہہ ہندی چ لکھیا، لیکن ایہہ ہندی نہیں ہیگی۔ چڑھدے پنجاب والیاں ساریاں ویراں نوں پتا کہ گرمکھی آ، لیکن ساڈے والیاں نوں شاید لگے ہندی آ، بٹ ہندی نہیں ہیگی، ایہہ گرمکھی آ۔ تے جیہڑی زبان گرواں نے سرجی آ، اوہ گرمکھی، ٹھیک آ۔ تے جیہڑی زبان شاہواں نے، شاہ مکھی جیہڑی لکھی آ اپنی، جیہڑی جیویں اردو آ، اوہ شاہ مکھی دے وچ آ۔ سو جیہڑی بابے فرید نے 11ویں صدی چ لکھی سی، اوہنوں کہندے آ جی شاہ مکھی۔ سو ایہہ گرمکھی تے شاہ مکھی۔ تے لائٹ اسیں سموکی کرا لئی آ۔ شارے سموکی۔ شارے سموکی۔ پائیدان۔ پائیدان پوا لئے آ، آہ ہو گیا وا۔ لیمینیشن۔ لیمینیشن۔ آہ تہانوں لگدی ہونی آ وی اوداں ای اوریجنل، لیکن ایہدے تے شیٹ لگ گئی آ تاکہ جیہڑے سکریچ وغیرہ کوئی آپاں ہتھ ہتھ ماریے تے اوہ نشان نہ پین۔ سو ایہہ تھوڑا جیہا کہہ لو وی سیفٹی کر لئی آ بائیک دی۔ تے آہ وی نواں پے گیا، آہ وی نواں پوا لیا سیفٹی واسطے۔ اگلے شارے وی سموکی۔ اگلے شارے وی سموکی تے ہور۔ لگدا ہونا پورا کم سی ایہناں دا۔ ہیں؟ نہیں، ایہہ تے ٹائم بڑا ساڈا لگ گیا۔ اسیں چلے گئے سی تے جا کے کرا کے تے فیر آئے آں۔ ہن کپڑے پائے آ، کپڑے کاہتوں پائے آ، اوہ وی دس دئیے۔ ویہلے بندے آں، پھیرا تورا کر آئیے۔ اسیں کیہا موٹر سائیکل نواں آیا وا۔ صحیح کرا لیا، ہر کم ہو گیا، اسیں ویہلے آں۔ ہن اسیں کیہا پھیرا تورا تے کریے کتوں۔ جدوں پہلاں کوئی شے آؤندی سی نا کسے دے گھرے، کوئی وی نویں شے لے کے آؤندے سی، بھاویں اوہ سکوٹر آ، سائیکل آ، کچھ وی، جیویں ہن اپنے وڈے لوک جیہڑے ہیگے بہت وڈے ایلیٹ کلاس کہہ لو، گڈی گڈی لیندے آ تے اوہناں نوں چاء چڑھدا، لیکن اوہ چاء مینوں لگدا وی آپدا سانجھا شاید نہ کردے ہون بہتے لوکاں نال، آپدے یاراں دوستاں نال، رشتے داراں نال۔ سو اسیں چاہندے آں کہ چاء سانجھا ہونا چاہیدا۔ جیویں کل آپاں عثمان نوں، موجے نوں، چاچے سجاد نوں، چاچو نوں لے کے آئے آں، مٹھیائی کھادی، بہہ کے گپ شپ کیتی، کہ چاء آپدا سانجھا کیتا۔ سو اوہناں نوں چاء چڑھیا ساڈا چاء ویکھ کے، تے سانوں چاء چڑھیا اوہناں دا چاء ویکھ کے ساڈے حق چ۔ سو ایویں ای موٹر سائیکل آیا تے کہندے ہوندے آ کہ سب توں پہلا حق ہمسایاں دا تے فیر رشتے داراں دا۔ سو ہن چلے آں جی اج پنڈ ماسی دے۔ اوہناں دا وعدہ سی کہ جدوں وی اسیں آواں گے، رات نہیں سی، پچھلی واری آپاں گئے سی تے رات نہیں سی رہے۔ اوہناں نوں کہہ کے آئے سی وی رات لازمی رہواں گے تہاڈے کولے اسیں، تے اج اوہناں کول چلے آں تے اج رہنی آپاں اوتھے رات۔ ایہہ چلے آں جی مٹھیائی دین، نالے رات رہ آئیے، اسیں کیہا نالے اسیں دے آئیے مٹھیائی ماسی نوں سکوٹر دی خوشی چ۔ سو اس کر کے let's go جی، پہنچدے آں ماسی دے پنڈ۔ ہیں؟ کتھے گئی سی؟ پنڈ ماسی دے گئی سی۔ لو جی، بسم اللہ۔ لو جی، پہنچ آئے آں ماسی دے گھرے تے ماسڑ ساڈا منجے تے۔ سناؤ، ٹھیک ہو؟ یار مینوں ہاسا آؤندا۔ اچھا بیٹھا۔ نہیں، مینوں ہاسا آؤندا تیرے اوس کم توں۔ کیہڑے توں؟ کیہڑے توں؟ دس تاں دے دے۔ بہت افسوس ہویا مینوں۔ کیہڑا؟ اوتھوں اودوں ولاگ بناؤن نہیں آیا۔ اچھا گل سن، ڈردا نہ، ڈر نہ، تینوں کچھ نہیں ہوندا، رب دیاں رکھاں۔ سکوٹر تے دس یار۔ دو بندیاں دا سر لے گیا اگے تے ولاگ نہیں بناؤنا ہن۔ ایہہ مینوں کہندے تینوں بابے نے ولاگ نہیں بناؤن دینا۔ کہ میں پچھلی واری آیا سی تے اللہ جنت نصیب کرے ساڈا امی دا ماما تے مستری لگے گئے تے کہندے اج کیمرہ نہ آن کریں۔ میں کہیا اج ویکھدے کیہدی کیہدی واری آؤندی۔ بھج گیا توں۔ اوہ بیٹھے ہتھ اوتھے بنا چل کے۔ کیہدی ماڑی لیاؤنا چاہ رہیا؟ اللہ جانے توں کیہدی لیاؤنی۔ چلا جانا، میں تیرے مگر آ رہیا۔ لو جی، آلا دوالا تہانوں وکھاؤنے آں۔ ایہہ جی ہیگے آ گھیرے، تھاپیاں تے اینج پتھیاں ہوئیاں جیویں وی نا کتے لانبو لاؤنا کسے چیز نوں۔ ایہناں دا آلا دوالا ایداں دا ہی آ۔ دیکھو ذرا، ہے تے امن سکون، ایہہ وی ڈیرے تے بیٹھے آ۔ ترے جانا ہن، رک تاں سہی۔ آ گیا، آ گیا۔ لو جی، آہ گھر تے آہ احاطہ، ماشاءاللہ۔ ماموں نے احاطہ بنایا ماشاءاللہ نواں۔ کیا بات آ۔ تیری کٹی بھج گئی اوئے۔ کٹا وا۔ لو جی ماشاءاللہ۔ واہ جی واہ، بڑا نظام بنایا یار سوہنا۔ مشین لائی آ تے کھلا ماحول ہے۔ واہ جی واہ۔ اوہ وچھی نکی آ ہلے چھوٹی آ؟ اوہ بھلا کیہدی آ؟ ہاں۔ اپنی گاں نہیں چاہیدی حسیب والی؟ ہاں۔ اوہدی دھی دی دھی آ ہجے پھردی۔ حسیب دی دھی دی گاں دھی؟ ہاں۔ اوہ تاں گاں ددھ وی بڑا دیندی سی اپنے، ہے نا؟ ہاں، تے اوہدی دھی دی دھی آ۔ اچھا اچھا، واہ جی واہ۔ یار تہاڈے لوسن بیجیا وا۔ ہیلو، تہاڈے لوسن بیجیا؟ یار ایہہ گھوڑی واسطے لوسن تاں دیو مینوں۔ جان ٹھیک آ بئی۔ لو جی، آلا دوالا ویکھو ایہناں دا۔ لوسن ایتھے پٹھے وام دے مکے تے دا لوسن ہی بڑا۔ تے اوہدے پٹھے ہوندے۔ اوہ بطخاں چیک کر۔ واہ۔ اوہ نیانے ویکھ کی کردے پئے۔ ایدھر ماحول دیسی۔ ایہہ بطخاں تے ماردیاں، بندے نوں پیندیاں نا۔ ہڈیاں چنگیاں نے۔ ہاں، ماحول ایدھر بڑا کھلا جیہا ماشاءاللہ۔ روڈ چلدا ایہناں دا 24 گھنٹے۔ آلا دوالا پورا کھلا۔ لو جی، ماسی نے دتا ہویا چولاں نوں نم۔ ایہہ ہن لونے آ کہ مٹھے آ، ایہہ ہن پتہ لگوگا، کی کہندے آ اوہ جدوں، ہیں؟ لونے۔ کھاؤ فیر، میں چلاں گھروں بھا جی، اوہ میں فیر جاواں بھا جی۔ رکشہ کرا دئیے؟ ہیں؟ رکشہ کرا دو گے ایتھوں رکشہ؟ ایہہ پٹو نم ایہدی، فیر کھائیے، ہور کی۔ میں تاں کھانے نہیں فیر، تسیں کھانے مینوں لگدا۔ تے توں نم کاہتوں پٹاؤنا؟ میں ویکھ لواں، میں کہیا وکھا داں ساریاں نوں وی کداں دے چول پکائے۔ چول جداں نہیں چلدے۔ لو جی، روٹی شوٹی اپنی گئی آ پک۔ پروہنے آئے آ فیر مہمان، تے فیر مہمان دی عزت سیوا تاں ہوندی آ۔ سو ہن ٹائم وی ہو گیا کافی شام دا۔ آلا دوالا تہانوں میں کچھ وکھایا تے باقی انشاءاللہ وکھاواں گے صبح، کیونکہ اج آپاں ایتھے ہی آں تے کچھ کھا پی لئیے ہن ذرا، ٹھیک آ، کچھ سیوا ماڑی موٹی کرا لئیے ماسی، کیوں ماسی دے پنڈ آئے آخر۔ سو باقی ہن ملدے آں صبح آپاں نویں ولاگ چ۔ آپدا بہت سارا دھیان رکھنا، بہت سارا خیال رکھنا تے دیو اجازتاں، دعاواں چ یاد رکھیو۔ ملدے آں صبح نویں ولاگ چ، نویں ویڈیو چ۔ رب راکھا۔